درپن ادب شہنشاہ فضائل و مصائب زوار حبیب رضا حیدری آج کی آخری شخصیت ممبر پہ پہنچ گئی۔ 12 نومبر چٹی سیدہ علامہ محمد ثقلین گھلو سمیت اور منتظر مادی صاحب بھی خطاب فرمائیں گے۔ ملک بھر کے ذاکرین خطاب فرمائیں گے۔ 13 نومبر فارم چاکم والی ملک بھر کے ذاکرین ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ 14 جنوری چک مغل ملک بھر کے ذاکرین ہوں گے۔ 2 نومبر محلہ جعفریہ قلعہ دیدار سنگھ بعد نماز ظہرین غلام عباس کاظمی شادی وال سید نوید الحسن 9 تک اور بھی کافی ذاکرین ہیں۔ اور 31 اکتوبر رات کو کوٹلی ریت والی جشن منعقد ہوگا جس میں علامہ الطاف حسین میلسی امداد ابوذری اور بھی ذاکرین جشن محمد والے محمد سے خطاب فرمائیں گے۔ تشریف لاتے ہیں شہنشاہ فضائل و مصائب درپن ادب ملک پاکستان کی انفرادی شخصیت زوار حبیب رضا حیدری صاحب جو شبیہ ذوالجناح برآمد کروائیں گے اور مومنین سے تاکید ہے کہ وہ اپنی اپنی جگہ پہ تشریف رکھیں۔ یہ جو ذوالجناح شبیہ یہ گوڈی لگاتی ہے بہت ہی خوبصورت طریقے تھے۔ زوار حبیب رضا حیدری صاحب بھائی مملو میں سیدہ بڑا دور دا سفر کر گیا، میری والدہ بیمار ہے، سیدہ خون سمے کے ہاتھ سمے کے میں سید امداد کرے سو مولا امام حسین پر بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ذکر نواب کربلا دا صدقہ میرا اللہ علی والیاں دی حفاظت فرما، سخی حسین بادشاہ دی عزت دا صدقہ عزاداراں دی عزت دی حفاظت فرما، جتنے مومنین مومنات بیمار ہیں زین العابدین امام دا صدقہ صحت کاملہ عطا فرما، جتنے عزاداراں کول گھر نہیں عمران حویلی دا صدقہ خوبصورت گھر عطا فرما، شہزادہ علی اصغر بادشاہ دے پاک گہوارے دا صدقہ جتنے عزاداراں کول اولاد نہیں ماتمی اولاد عطا فرما، جتنے والدین اپنی اولاد دے فرائض ادا کرنا چاہتے ہیں میرے مولا والی مشہد دسترخوان تو انہاں دی امداد فرما۔ بہت لائق احترام جناب سید پیر وقار حسین شاہ صاحب بابا جی دی نماز عشق مولا قبول تے منظور فرما، پترا نال بھراواں نال خاندان نال دوستاں احباباں نال مولا آباد تے شاد رکھے۔ اے سلسلہ عزاداری لبیک یا حسین دی صدا مولا دے ظہور تک اللہ توڑیاں نسلیں جاری ہو ساری رکھے۔ جتنی پولیس انتظامیہ ملک دے اندر عزاداراں نال تعاون کر رہی ہے مولا انہاں دی حفاظت فرما، ذکر نواب کربلا دا صدقہ میرا رحیم رحمان اللہ ملک پاکستان دی حفاظت فرما۔ ساڑھے کو لفظاں دی کمی ہے، تیری ذات دلان دے رازاں تو آشنا ہے، ساڑھا کاسا چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے، ساڑھا غریبان دا کاسا ولایت امیر المومنین نال غم نواب کربلا نال اور سرکار قائم دے انتظار نال پر فرما۔ جیندہ جیندہ دل ہے عزاداری دے وارث دا ظہور جلدی ہو جائے، صلوات بلند نواز نال پر
الحمدللہ وعدہ وفا ہو گیا، حضور دیاں زیارتاں ہو گئیاں، آخری رکعت ہے، آخری نوکری ہے، سال دی محنت ہے، سادات و زامدی، بہت اچھا فضائل میرے بھائی جناب منتظر مہدی، مولا اور زبان تاثیر عطا فرمائے، سونا فضائل ہو گیا، سواری برآمد ہوئے گی، سخی حسین بادشاہ دی۔ ایک دفعہ اکلے بیٹھ کے نا علم تھلے تے اپنے نوکر دی اس گل تے ذرا غور کرنا، روحانی کیفیت سے جا کے لفظ بادشاہ یا اللہ نال سونا لگا ہے یا حسین نال سونا لگا ہے۔ بسم اللہ مہربانی۔ سخی حسین بادشاہ، سخی حسین بادشاہ، اللہ دی زمین تے اکو بادشاہ ہے جڑا کاسے دی وسعت تو زیادہ خیرات عطا کردہ ہے، اس بادشاہ دا نام ہے حسین ابن علی۔ تو حسین بادشاہ تو انہوں کسی دا محتاج نہ کرے۔ امام حسن مجتبہ شہنشاہ بادشاہ کول کچھ بندے آئے، سلام کرن تو بعد آدن مولا اے لوگ تو انہوں امیر آدن، کس وجہ تو آدن؟ علی دے پتر ہوتا، محمد دے نواسے ہوتا، ابو طالب دے پوترے ہوتا، حسن زیادہ ہے تا، دسترخان جناب دا مشہور ہے تا بندے امیرہ دن۔ مصطفیٰ دے مصطفیٰ پتر مصطفی اکھاں بلند کیتیاں، سوال کرنا لے لوگاں دے پاسے وے کے فرمایا قبر دیاں کندہ تک حسن دی گل یاد رکھنا، اے لوگ منو امیر اس وجہ تو آدن میرے ویر دا نام حسین۔ میرے ویر دا نام حسین۔ دعا دا ٹائم ہے تو میں دعا پہ منگدا، انشاءاللہ کفن اچ حسین نو رومیں، الہی آمین۔ آئے تو ساں بہت خوبصورت کیتی ہے، ایک لفظ میں تو آڑے واسطے تبدیل کرن لگا، انشاءاللہ کفن اچ بے کفن نو رومیں۔ اس تو وڈی دعا تو آڑا نوکر نہیں مانگ سکتا، انشاءاللہ حسین دے سامنے حسین نو رومیں۔ بسم اللہ کرام۔ ارمان اس سے گلدہ نہ رج کے رنیاں سکیاں بہنا، نہ رج کے رنیاں سکیاں دھیاں، ترے چیزاں دی عاشق ہائی، ماں آن تے محمد دی، حسن بادشاہ دے لباس دی، حسین بادشاہ دے چہرے دی، علمہ والے بھرا دی، گھوڑ سواری دی۔ میرا گھر ہے، میرا علاقہ ہے، ماں حسین دی تینوں آباد رکھے۔ بابا جی جیندے چہرے دی عاشق آئی، لباس دی عاشق آئی، گھوڑ سواری دی عاشق آئی۔ لفظ میں پہلا پڑھن لگا، جیندے لباس دی عاشق آئی، ان کفن دو پوائس بھلا
کفن دو پوائس جیندی گھڑ سواری دی عاشق آئی ان 9 لاکھ زین چ تقسیم کیتا شالا اگلا لفظ میں سمجھا لواں جوانی مانے جیندے چہرے دی عاشق آئی نا جڑا بھین بھرا نو ملن گئی تے بھرا دا چہرہ نال کوئی نہ بسم اللہ بابا بس ایک دو وین شہادت پوری میں نہیں پڑھ سکتا کوئی نہیں رہ گیا اکبر دے تسے بابے دا تیران دے زخم نیزیاں دے زخم تلواران دے زخم پتھران دے زخم جن کچھ نہیں لبدا کربلا دی تتی ریت چاکے حسین دے زخماتے سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں زلفاں سجے بزرگ ذاکر پڑھ دے ہے ابے دی ہوا لمے لمے دی ہوا ابھے چلو ایک جملہ آسان چا پڑھا نوجوانہ واسطے اتنا زخمی ہے نا حسین سورج دیاں کرنا حسین دے جسم چو آر تے پار پہ ہونی ہیں جیندہ اجے ہاتھ سینے تے نہیں آیا ایڈا زخمی آئی دوجے پاسے دا بندہ حسین دے زخمی چو نظر آویندا ہے زخمی باں سر تے رکھ کے بھین دے خیمے دے باہر آکیا دے کوئی کپڑا ہے تا دے پیشانی پھٹ گئی ہے بھلاوے بھائی بھلاوے اللہ تواڈے پیکے مان سلامت رکھے اللہ تواڈے ماتمی پتران بھراواں دی زندگی دراز کرے اوکھے دور چ روندیاں علی دی دھی دے لتھے برکے نو بی بی تواڈی محافظت فرمائے آؤ جی بسم اللہ شیرازی صاحب آباد تے شاد رو تواڈیاں نسلاں حسین نو روندیاں ران تواڈے تو وڈا خوش نصیب کون ہے جنہ دی مہمان ہے آج حسین دی ماں علماء تو سنے ہیں کتابیں چپڑے ہیں جتھے حسین دی مجلس ہوئے فجر دی نماز ماما دھیاں اتھے پڑھ دیاں چند منٹاں دی مہمان رہ گئی ہے مجلس حسین تسی سیدو میں تو اڈا نوکراں گلچ کپڑا پا کے انج کر کے تو اڈی منت پہ کرداں انہاں بندیاں ہونے اپنے وسدے گھراں چٹور جانا ہے الحمدللہ توڑے ویڑے وسدے ران بابا جی خوش نہیں ہونا ذاکرین بہت زیادہ آئے میں ڈھیر نیازاں دیتیاں مجمع میرے کول بڑا آیا اتنا زیادہ میں لنگر پکایا میں حسین دا ذاکر ہو کے منت پہ کرداں جدو اے لوگ ٹر جان اتھے ہونی ہے حسین دی سواری ساڑی ایک مرشد زادی نو کھڑا کر کے اس سواری دی واگوں دے ہاتھ چھ دے کے تھوڑی جتنی سر تو چادر لا کے انج کر کے کہ بی بی ماما دھیاں راضی جاوے سین جی میں تیرے بھیران رون دا حقا ساتھو ادا نہیں ہویا جی میں تیرے مرحبا بھلا انہیں سین پاک راضی انہیں بس دو وین حسین ڈٹھے تو ذل جنا تیار سید آدھے اماں فضا میرا تے رہ کوئی نہیں گیا اے میرا گھوڑا کہیں تیار کیتا سن سو بی بی آدھی یہ معاشقی دی بہن رقیہ سید آدھے رقیہ تین کی میں پتہ ہے گھوڑے اندے تنگ کی میں کسیندن زینہ کی میں رکھینین بی بی آدھے مولا کوئی علم نہ اے جڑی رات لنگ گئی ہے نا
جس رات تسی بہن دے ہاتھ چومدے رہے ہو بہن تواڈی گردن تے بوسے دیندی رہی ہے تواڈا نوکر عباس میرا ہاتھ نپ کے خیمے چوں باہر لے گیا باہر کھڑائی تواڈا گھوڑا عباس گھوڑے تے زین رکھیے لہائیے وط رکھیے وط لہائیے 7 مرتبہ اے عمل دہران تو بعد مینوں آکھیا رقیہ جویں زین میں رکھدا رہا ہن تو رکھ میں آکھیا عباس اے تے پتراں دے کم ہیں تے میں علی دی دھیاں مولا رو کے آدھا رقیہ میں امام نہیں میں علی دا پتر ہاں میں بھی ولی ہاں میں جاننا کل ڈی چڑسی حسین دا کوئی نہ رہ جاسی تائیں عباس بن کے گھوڑا پیش کرنا ہے وند دریا دے پاس وے کیا دے غازی تیری وفات و صدقے بھلا ہوئے بھلا ہوئے میں غربت دا او ہوکا سنان لگا جیڑا بہنا دے وشکار کھلو کے حسین غربت دا صد مارے ہے نا شیخ صاحب ایک باری منظر بناؤ اچھا ایک لفظ میں نے یاد آ گیا حسین بادشاہ پرانی پوشاک منگی پرانی پوشاک پا کے حسین نے ایک تار کی تھی بی بی فضا ماتم کیتا ہے آن تے محمد دی اماں فرمایا اماں انج ماتم کیوں کیتا ہی فرمایا انشاءاللہ تیرے بھراواں دے شہر آباد ہوڑ فرمایا دھی علی دی وسد ویلے تیری اماں میرے نال ایک گل کیتی ہے دھی علی دی تیری اماں رو کے میں نو آکھیا فضا جدو پرانی پوشاک پا کے حسین گھوڑے تے بوے سمجھی آخری ملاقات فضا وقت سمجھی میرے حسین واپس خیمے جیتا نہیں ورنا بھلا ہوئے ہے ذوالجناح تیار چمہ پاسے پردہ دار حسین سجے ڈٹھے اکبر کھبے ڈٹھے عباس قاسم انا محمد جان سعید او مسلم بن نوسیہ حبیب ابن مظاہر کن گئے ہو نہیں کچھ بندیاں نو سمجھ نہیں آئی کن گئے ہو ہر کہنو جو میں گھوڑے دے چڑھا ہے کوئی تے آؤ جڑا غریب نو چڑھا ہوئے سیدادہ ممبر دی قسم میں لفظ نہیں مکے تو مہندی آلے ہاتھ رکھا باوے چاہیں آوازہ بابا چڑھا دھی چڑھا منائیا بابا تیرے پتر مارے گئے بھرا مارے گئے مہمان مارے مرحبا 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 سینے تے ہاتھ مارنا ایک تاڑی گھران دی حویلی دے مالک نو گھوڑے دی زین تے دھی چڑھایا آئے دھی چڑھایا حسین نو بہن دی نگاہ پئی انج واگ نپی بھرا دا چہرہ ڈٹھس لو جی ہن میں نو جواب دیو کیڑی کیڑی شاید عاشق ہے بی بی حسین بھرا دے چہرے دی بابا جی میں مر جاواں تگلا لفظ نہ پڑا میرا ماما بہنا تے سوال ہے اللہ دے نا تے میں نو دسو او تو مک نہ گئی حسی علی دی دھی جدو حسین دے منہ چو خون وہاں دا ڈٹھا ابرو کٹے ہوئے پیشانی پھٹی ہوئی لب کٹے ہوئے خون جاری ہے مرحبا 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 شاءاللہ بہنا تے مامان نصیب ہو وہ ماتمی بی بی آدن حسین اللہ دیا حسرتاں پوریاں کیتی یعنی ایک بہن دی کر سید آدھا سر اچھا کر کے مانگ میں کوئی غریب ہاں
بی بی آدن منگدی کچھ نہیں وسدے ویلے اما آدھی آئی تیرا حسین جنگ سونی لڑدا ہے بھامے اکبر دی برچی مکا گئی بھامے غازی دے بازو مکا گئے نہیں بھامے اصغر دا تیر کھا گئے میں نے تھوڑی جتنی جنگ بھی کھا انشاءاللہ ایک بندے دے جگر چ لفظ پہنچ جائے تے میرا سلام زخمی حسین گردن جھکا کے آدھے تیرا حکم میرے تے واجب ہے انشاءاللہ زبان اچ تاثیر ہوئے اور تیرا حکم میرے تے واجب ہے بہن کیا کیا تھوڑی جتنی جنگ بھی کھا اجازت شرازی صاحب میں ایک وین چکرا خیمے دے دروازے تے کھلو گئی ہے بہن بھرا چاہیے نے واگا 4 قدم مرتجز چاہین کنڈ پچھو وین آیا آئے غریبی مٹی تے بہ کے ماتم کرنا لیا شبیر مڑ کے ڈٹھے بی بی فضا دے وال کھلے ہوئے دوے آج سر دے سیدہ دے اماں میری زندگی وچ غریب کیوں چھڑائی بی بی آدن حسین ایک حسرت آئی دل جرائے گئی کیڑی بی بی آدھی آج کوئی میرا بھی جوان ہویا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بھلا ہوئی آج کو میرا بھی جوان ہویا میں جنہ ہاتھ نب کے میدان چٹورا تے آکھاں لوگو جڑا ہن زین تو لتھے او فضا دا پتر انج کر کے سیدہ دے اماں ایک باری یہ جملہ وطاک بی بی آدن شبیر آج کو میرا بھی پتر ہویا میں جنہ ہاتھ نب کے میدان چٹورا تے آکھاں لوگو جڑا ہن زین تو لتھے فضا دا پتر اللہ گواہ اکبر دا بابا گھوڑے دی زین تو لٹھے ان کر گیا دا اماں میرا ہاتھ نہ بلائے تن پتر دی لوڑے من ماں دی لوڑے سیدہ دا من میدان ڈور میں اکثر لوگوں میں فضا دا پتر صدقے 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 جی سیدزادہ تھوڑی تیاری کریں میں اکثر لوگوں میں فضا دا پترہ شالہ پتران دی زندگی انہیں سیدزادہ بھائی جان تھوڑی جتنی آواز یادہ کرو فرمایا اماں میں اکثر لوگوں میں فضا دا پترہ ہاں بھائی بہن بھیرانو کی آکھیا وے ویر من تھوڑی جتنی جنگ وکھا حسین دوجی وار واگا جائیں بہن ویدی پئیے حسین پہلا حملہ کیتا فوج اگے لگ کے بھجیے سجا ہاتھ متے تیرا کے بی بی آدھی مرحبا وے اکبر دا دسا بابا حسین دوجا حملہ کیتا جوانی مانے کوف دیاں دیوارا نال فوجا ڈگرائیں دو بے ہاتھ متے تیرا کے بی بی آدھی مرحبا وے علی اصغر دا دسا بابا سویر تو لائے کے ہن تک جے سماتم نے کیتا شرازی صاحب حسین تریجے حملے دی تیاری ودا کردا غریب دا گھوڑا ایک لاش کول لگی ہے جند دو بے بازو نال کوئی نہیں کروٹ بدل گیا دے اگر جنگ لڑنی آئی میرے تے پابندیاں کیوں لیا آدھا ایک حملے دی اجازت دے امتا بہن دا برگا مرحبا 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 جی سیدادہ جی سیدادہ ایک حملے دی اجازت دے متا بہن دا برکا بچ جاوی وقت تھوڑا ہے نہیں شہادت پڑھ سکتا اور ساڑھے رون تے پابندیاں لانا لیا اور ساڑھا ماتم بند کروانا لیا کلمہ محمد دا پڑھنا ہے بابا جی داڑی چٹھی ہو جاوے دوترے پوترے والا بندہ ہو جائے بھائی جان ایتھے سٹ لگے اوکھے ویلے ماں یاد ہوں دیئے پتر حسین ماں بطولے رہ کوئی نہیں گیا بہن بے دی پئیے بھیرا لڑنا پہ آئے حسین دے موڑے دے ہاتھ ہے شبیر مڑ کے ڈٹھا دے اجڑی ماں نظر آئیے بی بی آدھیے حسین بس کر ماتمی نال میری گلے حسین ماتم کر گیا دا مکی میں نہ لڑا اے نہ میرا اکبر ماریا میں کچھ نہیں آکھیا اما نہ میرے قاسم دی لاش تے گھوڑے بھجائے میں کچھ نہیں آکھیا
اما نہ تیرے غازی دے بازو قلم کیتے میں کچھ نہیں آکھیا عقل مار گیا دا اما نہ میرے اصغر نو میری جھولی اجدیر پن لویں بی بی آدن بس کر نانے نال کیتا ہے وعدہ پورا کر میں راضی ہاں حسین تلوار نیا مچ پائیے اکبر دی جوانی دا سہارا لے کے عباس دے بازوان دی ٹیک لے کے امامت دا معصوم قرآن بہن دی چادر دے سائے تھلے تیران دے مسلح تے لہ بیٹھ بڑا مسائل اجازت ہے دو جملے پڑھا بھائی تھوڑی آواز زیادہ کر ایو لفظ شیخ صاحب میں لاہور پڑھیا بزرگ سید ماتم کر گدن حبیب رضا کھول کے دس زین تو لتھا کی میں اور ساڈا ماتم بند کروانا لیا جنہ پیچھے 5 ٹائم نماز پڑھنا ہے جنہ مولویاں پیچھے ترابیاں پڑھنا ہے رکھ نہ دے سر تے قرآن پوچھ نہ تو سنان بن آن سکوڑا پیر جی میں جھوٹ بولا میں نے اس ممبر تے موت آ جائے محمد دے صحابی دے پتر حسین دی کنڈ جنیزہ مارے آیا بھج دے گھوڑے دو اکبر دا بابا منہ دے بھار لتھا ہے حقل مار گیا دا اما ڈاڈا اوکھا پہ علانا آئے حسین آئے حسین آئے حسین آئے حسین نوکرہ ہاتھ نہ جوڑو زین تو لے گئے بہن دی نظر پئی بی بی آدن زلجنا میرا حسین گھوڑا دا بی بی میری زین تو لے گیا ہے زمین تو پوچھ بی بی آدن زمین ابو تراب دی دھیا گھوڑے دی کنڈ جا منٹ نہ زین دے نہ زمین دے تیرا نہ مسلح ماں پتر نو مل دی پئی آئی حوصلہ حوصلے نال بس دو بین ادھر ہی ٹر پئی سارا مجمع ایک واری میرے والو ویکھو تے چپ کر کے لفظ سنو ادھو دھی ٹر پئی کیوں اسی اج بھی اے دے پیرا تے ماں دی چادر رکھنے بہنہ دیاں چادرہ زلجنا دے پیرا تے کیوں رکھنے شاءاللہ میں سمجھا لوا میں اس لفظ تو پردہ نہیں جانا بابا جی ادھو دھی ٹر پئی ادھو زلجنا جیڑے تیر حسین دی دھی نو لگنے ہائے او زلجنا جھلنے بی بی آدھی ہے بابا بابا دھی ملنائی شبیر دا انسار بی بی آدھی ہے بابا او میرا کہیں کو کچھ نہ آکھنا لا بابا بابا سر چاچے غازی تو بعد میں نے پہلا تماچا لگ گئی آئے میں پتر قربان کرا میں پتر قربان کرا دو بے پیوتے دھی گلہ میں کرنے شمر خنجر چاہ گیا ہے آ گیا دا حسین بچی کون ہے سید آدھا میں غریب دی دیئے آدھا اوکھے ویلے کیوں بلائے سید آدھا حیاء کر اوکھے ویلے دیاں بلائیاں نہیں ویدیاں آپ پہ آ جانیاں
تین ٹورنا یا میں ٹورا سیدہ دا خبردار ہاتھ نہ لائی میری 4 سال دی بطول ہے سیدہ دا اما فضا جلدی آ میری دینو گھنوانج بی بی فضا این حسین دی دینو جاگ ٹور پین شمرہ دا کر تیاری دریاوان دا وارس تیمم کیتا دھی وہدی رہی ہے حسین نماز نیتی ہے دھی وہدی رہی ہے حسین رکوع کیتا دھی وہدی رہی ہے جتنے سید زادیوں بی بی دا واسطہ میں ہون معاف کرنا حسین سجدے میں سر رکھیا دی ویدی رہی ہے موسیٰ دگلا لیا شمر حسین دیا ظلفہ چاہت پایا سجادانو چاہے حسین دی کنڈ دے رکھیا ہے پہلی ضرب ماری ہے بی بی مڑ کے نٹھا ہے دوجی ضرب ماری ہے بی بی مادم کیتا ہے تریجی ضرب جلدی بھی آدھی اما لہا میرا بابا بیا مرینا ہے چوتھی ضرب جلدی پہ آئی اصغر دی بہن آکے خنجر چاہت پایا وین کر گیا دیئے ہاتھ کاٹھے میرے پیو دیا ظلفہ لے آؤ زیارت لے آؤ چل دیا رہا یہ ضربہ نبی پچھے ہٹ دے گئے دھی انگے ود دی آئیے پنجمی ضرب جلی شمر نہیں رک گیا عقل مار گیا دیئے نمار میرا تصاباب ہے چھمی ضرب چلی ہے شمر نہیں رک گیا اصغر دی بہن دریا دے پاسے دوڑی ہے دو میں بازو بلا کے آدھی ہے چاچا عباس جلدی آ میرا بابا تصابیا مریندہ ہے ستمی ضرب جلدی پہ آئی علی اصغر دی بہن پیو دی گردن رکھی ہے عقل مار کے آدھی ہے نہ رکدا خنجر چلا پہلے میں نمار آئے اٹھویں ضرب جلی شبیر خنجریٹ گردن بھوائیے بی بی ادیے بابا ضربہ دا دردی شبیر دا سکینہ میں خنجریٹ تیرے نالک گل کرنی ہے وے بابا حکم کار اچھا وین کر گے حسین دا سکینہ میرے سجاد دا خیال رکھے رو گیا دا میرا نفیس پتر ہے او کیا شام دا رائے اچھا سید بیادر حبیب رضا ایو سواری گوڑی لائیے ایو گوڑی کربلا لگی آئی گوڑی لا کے آدھا میری زین دے چاڑ میں گھن ویدہ تے تینو نان کے شہر وچالے او واجے آکسا حسن دی قبر اتے اٹھی اپنا ویر او واجے آکسا حسن دی قبر اتے اٹھی اپنا ویر موسیٰ دگلا لیا جو دوئیو گھوڑا خالی آیا آن دے محمد دی ماں ماتم کی دائے رو رو کے آدھیے داش کٹھ لٹوائی بخت زینب دا تے پہ پوچھ دینی پردہ دارے او چڑھ نہیں سنگیا یا تو نہیں آدھا کت چھوڑے آئے اچڑ گئی ہے ماتم حسین